فرمایا میں ایک رات ستا وا خواب دے اندر میں وینا کیا نبی پاک فرماندے نے میں خواب دے اندر وینا میں ایک کنویں دے اندروں ایک ڈول دے نال پانی پیا کڑنا اے بخاری شریف دی روایت جی صحیح روایت توجہ کرنا ذرا نبی پاک فرماندے نے فرمایا میں پانی کڑنا پیا ڈول دے نال کڑنا پیا لوگوں دے تو سیراب پہ ہوندے نے لوگوں دے تو فائدہ پہ اٹھا دینے لوگ پانی پہ پیندے نے فرمایا میرے بعد او ڈول حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے پکڑ لیا ہے حضرت ابو بکر صدیق اس ڈول نال پانی کڈن لگ پئے اس کنویں دے اندروں پانی پہ کر دینے لوگ سیراب ہو رہا ہے نبی پاک فرماتے نے فرمایا ابو بکر نے ایک یا دو دفعہ پانی کڈیا ہے اس تو بعد حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب عمر فاروق نے اس ڈول نو پکڑ لیا ہے اس رسی نو پکڑ لیا ہے اس کنویں تے آ گئے حضرت جناب عمر فاروق نے اس دے نال جناب ڈول دے نال پانی کڑنا شروع کر دیتا ہے نبی پاک فرماتے نے فرمایا میرا عمر پانی کڑدا جا رہا ہے عمر پانی نکالدا جا رہا ہے لوگ سیراب ہوندے نے پے لوگ آپ بھی پانی پیندے نے پے اپنے جانوراں نوں بھی پانی پلا رہے نے حضرت عمر فرماندے نے فرمایا ایڈی شجاعت دے نال ایڈی جرأت دے نال ایڈی بہادری دے نال ایڈی دلیری دے نال ایڈے خلوص دے نال عمر جناب پانی پیا نکال دے نبی پاک فرماندے نے فرمایا ایڈی جرأت نال پانی کڑ دیا میں کسے جوان نوں نہیں ویکھیا ایڈی بہادری نال اے جناب لوکاں دی خدمت کر دیا میں کسے جوان نوں نہیں ویکھیا حدیث شریف دے اندر مفسرین نے اکبری دا لفظ بولیا ہے اللہ اللہ فرمایا ایڈا جری تے بہادر حضرت عمر نو نبی پاک نے بولیا ہے اللہ اللہ دھیان کرنا ذرا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے نبی پاک نے خواب دی تعبیر کی تھی توجہ کرنا ذرا فضائل عمر سنن والے ہو لاہوری ہو ذرا دھیان کر دے جانا میرے آقا فرماندے نے فرمایا میرے بعد خلافت دی بھاگ دوڑ میرا ابو بکر سنبھال لے گا حضرت ابو بکر صدیق نے غالباً تقریباً 2 سال خلافت کی دی ہے حضرت صدیق اکبر دے بعد حضرت عمر فاروق نے جناب خلافت دی بھاگ دوڑ سنبھال لئی اللہ حضرت عمر فاروق نے تقریباً 10 سال اور کچھ مہینے تے کچھ دن غالباً 10 سال 6 مہینے تے 4 دن حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے دور خلافت آپ دا گزرے ہے اور جان دے لاہوریو اسلام دی تاریخ دی اندر اے میرا عمر او دلیر حکمران آیا ہے اور او بہادر اور او جری حکمران آیا ہے اور میرے عمر دے دور دے اندر جناب والا انصاف دا ایسا نظام قائم ہویا ہے اور اسلام نے ایسیاں ترقیاں کیتیاں نے اسلام نے ایسیاں منزلاں طے کیتیاں نے اسلام دا ایسی تبلیغ دا مشن تے منہج دا مشن پہنچایا گیا ہے شاید کسی اور حضرت عمر دے بعد شاید کسی اور دے دور دے اندر انیاں جناب والا ترقیاں کیتیاں گئیاں ہون اور جان دے ہو میرا عمر ایڈا جرت والا ایڈا سادہ بھی تیڈیاں بہادریاں والا اے میرا عمر پیارا عمر ہے حضرت عمر دے نام تو کیسرو کسرا دے جناب محلات دے اندر لرزہ تاری ہو جایا کرتا سی اے میرا عمر کون عمر ہے توجہ کرنا ذرا اور قرآن دا کاری عمر ہے حدیثاں دا حافظ عمر ہے حدیثاں نو روایت کرن والا عمر ہے اور میرے پیغمبر دی طرف حکمت لین والا عمر ہے اور جناب والا دنائیاں حاصل کرن والا عمر ہے رحمان دی طرف الہامی گلا کرن والا میرا عمر ہے
اے کون عمر ہے؟ جان دے ہو توجہ کرنا ذرا غور کرتے جانا اے کون عمر ہے؟ اور میں تے پچھلے خطبہ جمعہ دے اندر بھی یہ بات دسی ہے آج جناب والا سیزن 2 آج دا جناب پارٹ 2 جمعہ دھیان کرنا ذرا غور کرتے جانا حصہ 2 میں حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ کدے کدے ایسا بھی تے وقت آ جایا کرتا سی اور نبی پاک اپنے صحابہ گولوں اپنے جناب والا دیوانیاں پروانیاں گولوں کئی مسائل دے اندر رائے لیا کرتے سن اور عمر میرے نبی پاک نو رائے دیا کرتا سی عمر جناب والا فرشاں تے بہ کے نبی پاک نو رائے دیندا سی اللہ پاک عمر دی رائے دے مطابق عرشاں تو قرآن بنا کے نبی پاک تے نازل کر دیا کر دے سن اسی آگو سبحان اللہ حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ میرے وال دیکھیا جے لاہوریو اے میرا عمر ہوئے 18 فیصلے ایسے کیتے گئے نے اور جڑے میرے عمر دی رائے دے مطابق کیتے گئے نے 18 ایسے فیصلے جنہ دے اندر رائے عمر دیئے تے رائے دے مطابق قرآن آسمان تمہارے آئے اے کون میرا عمر ہے اے او عمر جدا احترام میرے ابو بکر صدیق کیتا کر دے سر اے او عمر اور جدا احترام تمام صحابہ کیتا کر دے سر اے او عمر جنہ دا احترام حضرت عثمان حضرت اترے قرار کیتا کر دے سن اے عمر جنہ دا احترام اور حیا حضرت حسن و حسین کیتا کر دے سن اے کون میرا عمر ہے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن مسعود فرمایا کر دے سن آپ دا قول ہے ذرا دھیان نہ سن لیا جے فرماتے نے اگر کسی جگہ تے نیک لوکاں دا تذکرہ کیتا جائے اگر کسی جگہ تے نیک ہستیاں دا ذکر کیتا جائے فرمایا اونا نیک ہستیاں دا تذکرہ پیارے عمر تو شروع کیتا جائے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر دے ذکر تو تذکرہ شروع کیتا جائے اور فرمایا کر دے سن مینو اللہ دی قسم عمر ایڈیاں بصیرتاں والا سی عمر ایڈی حکمت والا سی اللہ پاک دی طرف عمر دے نال ہر ویلے ایک فرشتہ ہویا کردا سی جڑا جناب عمر نو ہر موقع تے گائیڈ کیتا کردا سی رہنمائی کیتا کردا سی حضرت عبداللہ ابن مسعود فرماتے نے فرماندے نے مینوں اللہ دی قسم عمر ہو سی جنہ تو شیطان ڈردا سی اور اینا ڈردا سی اگر کتے بدعت جناب والا خرافات اگر کتے جناب غلط کام کران دی کوشش کردا سی حضرت عمر اگر ہوتے آ جاندے سن تے شیطان دے منہ تے تماچے وج جایا کرتے سن شیطان تباہ ہو کے تو رسوا ہو کے نکل جایا کردا سی حضرت عبداللہ ابن مسعود بیان کیتا کر دے سن فرمان دے نے مینوں اللہ دی قسم فرمایا عمر فرمایا اگر مینوں پتہ لگ جائے کہ فلاں جانور عمر نہ محبت کردا ہے مینوں عمر نال اتنا پیار ہے کہ میں اس جانور نال بھی محبت کرن لگ جاواں اور کون میرا پیارا عمر ہے او کون میرے نبی دا دلارا عمر ہے اور کون میرے نبی دا وزیر عمر ہے میرے نبی دا مشیر عمر ہے اور جناب وقت امت دا محدث عمر ہے دھیان کرنا ذرا غور کر دے جانا قرآن آمدہ فرمایا محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم
تراہم رکعن سجدی یبتغون فضلا من اللہ ورضوانا. اونا تھوڑا جا کے آؤ میرا عمر کون ہے؟ حضرت جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک دفعہ جناب حبیب کبریا دے کول ایک جناب یہودی تے مسلمان آ گئے. یہ جناب مسلمان آیا یہودی نو لے کے انہاں دا آپس دے اندر رولا پہ گیا ہے. یہ فیصلہ کران واسطے نبی پاک دے کول آ گئے اور میرے نبی پاک نے فیصلہ کیتا ہے. نبی پاک نے فیصلہ کیتا ہے اور عدالت نبوی ہے. میرے نبی پاک دی عدالت جان دے لاہوریو اس عدالت دی اندر نا انصافیاں نہیں کیتیاں جاندیاں. اور پاویں کوئی اپنا ہوئے اور پاویں کوئی بیگانہ ہوئے اور پاویں کوئی مسلمان ہوئے اور پاویں کوئی رشتہ دار ہوئے انصاف کیتا جاندا ہے. نبی پاک نے انصاف کیتا ہے. حضور پاک نے فیصلہ کیتا تے فیصلہ نبی پاک نے یہودی دے حق دے اندر کر دیتا ہے. یہودی دے حق دے اندر فیصلہ ہو گیا تے جناب اے مسلمان جڑا ہے اے نبی پاک دے فیصلے تو ذرا ناخوش نظر آتا ہے پیا. انہیں یہودی نو نہ لیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب عمر دے جناب در دولت تے چلا گیا ہے. دروازے تے دستک دیتی ہے اس مسلمان نو ایسی کہ میں عمر دے دروازے تے جاواں گا عمر سیڈ لے گا کیونکہ میں عمر دی جماعت دا کیونکہ میں مسلمان ہاں. عمر آخر میرے حق دے اندر فیصلہ کرے گا. حضرت اور چیک تے کرنا مسلمانوں اور لاہوری اور دھیان نہ گل سن لیا جے. حضرت جناب فاروق اعظم انج کروں باہر نکلے انہیں ساری گل سنائی تے نال کہن لگا آندا عمر جی میں فیصلہ کرا کے آیا ہاں. حضور پاک کولوں میں فیصلہ کرایا ہے. نبی پاک نے فیصلہ اس یہودی دے حق دے اندر کر چھڑیا ہے تے میں تواڈے کولوں نظر ثانیاں کران آیا ہاں. میں فیصلے تو ذرا خوش نہیں. واہ عمر پیاریا میں تیری جرت تو صدقے جاواں. حضرت عمر بڑے حوصلے نال فرمایا ذرا رک جا ذرا ٹھہر جا. حضرت عمر اندر گئے لاہوریو اندر گئے نہ جڑے ویلے تلوار پکڑ لئیے تے باہر آئے اوندیا کہ تے تلوار نال اس مسلمان دی گردن نو اڑا چھڑیا. باز نے کیا حضرت عمر نے تلوار لہرا کے چند جملے گئے تے بعض نے لکھی ہے حضرت عمر نے دی گردن اتار دیتی. حضرت عمر فرماتے نے فرمایا رہندی دنیا تک عمر ایک گل کرتے نے جس بندے نو میرے آقا مکی مدنی سرکار میرے مرشد پاک دا فیصلہ منظور نہیں او دی گردن دا فیصلہ عمر دی تلوار کر دے گی. او میرا عمر ایڈیاں محبتاں والا ایڈیاں جرتاں والا او آج میرے نبی تے فیصلے تینوں پتہ بھی ہے نے لاہوریا او اسی اپنے آپ نو مسلمان کہنے ہاں سانو پتہ بھی ہے اس کاروبار دے معاملے دے اندر اس سود دے معاملے دے اندر اس رشوت دے معاملے دے اندر اس جناب والا جھوٹ دے معاملے دے اندر اس گناہ دے معاملے دے اندر اس رشتہ داری دے معاملے دے اندر ایسا خرچ کرم تے معاملے دے اندر ایسا نماز تے عبادت تے صدقہ تے خیرات ہر معاملے دے اندر نبی پاک نے فیصلہ کر دیتا ہے. ایسا پھر بھی اپنی مرضی کرنے ہاں اسی پھر بھی اپنے دل دی من اور کتھوں لے آواں عمر جیسا ایمان کتھوں لے آواں اور کتھوں پیدا کرا تیرے اندر عمر جیسا بلولا تیرے اندر عمر جیسے جذبات کیویں پیدا کرا. توجہ کرنا ذرا توجہ کرنا. آسمان تو قرآن آ گیا رولے پہ گئے کہ عمر نے مسلمان دا قتل کر چھڑیا ہے. قربان جاواں آسمان تو قرآن آ گیا اللہ فرماندے نے فرمایا فلا
وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. اولیاء کو سبحان اللہ اللہ دھیان کرنا، ذرا غور کرتے جانا. آسمان تو قرآن آیا، اللہ فرماتے نے فرمایا دنیا والے گل سن لو، فرمایا ادو تک کوئی بندہ ایمان والا نہیں ہو سکتا. اللہ نے قسم چک کے آکھی ہے، فرمایا ادو تک کوئی بندہ مسلمان نہیں ہو سکتا، ایمان والا نہیں ہو سکتا جدو تک دلوں جان تو میرے محمد دا فیصلہ نہ من لے، میرے نبی دے احکامات نو نہ من لے. وہ دار اسلام نال اس بندے دا تعلق کی ہے جڑا نبی پاک دی گل نو تسلیم نہیں کر لیندا. غور کرنا، ذرا دھیان کرتے جانا. اے میرا عمر کون عمر ہے؟ اوے عمر حکمت تے تنائی تے الہامی گلاں نال بڑے بڑے مسئلے حل کرن والا میرا عمر ہے. ذرا دھیان کرتے جانا، غور کرتے جانا. آؤ میں تنو عمر دے دور خلافت والے چلو. آیا آیا آج دے حکمران بھی ہے ایک بھی حکمران ہے. غور کرنا ذرا. حضرت عمر دا دور خلافت ہے، حضرت عمر دی عدالت دے اندر ایک دن فیصلہ آ گیا، ایک خبر آ گئی کہ جان دیو لاہور والے ہو. ذرا دل تھام کے اس گل سنیا دے. میرے عمر نو پتہ لگا کہ او فلاں نوجوان ہے، وہ جوان اپنی ماں نو گالاں کڈدا ہے، اپنی ماں نو جناب مندا بولدا ہے، اپنی امی دا گستاخ ہے، اپنی ماں دا دل دکھاندا ہے، اپنی ماں نال بدتمیزیاں کردا ہے. تے ہووے عمر نو چین نہیں ہوندا جدوں تک ایک دے بندے نہ دو ہاتھ نہ کر لے. حضرت عمر نو خبر مل گئی، فرمایا لے آؤ اس جوان نو لے کے آؤ نا. اس جوان نو میرے عمر دی عدالت دے اندر پیش کر دیتا گیا. اوے جوانا بڑی زبان درازی کر کے ہوشیار سمجھنا ہے، ماں دے سامنے زبان کلامیاں کر کے، ماں دے سامنے اپنی جوانی دا روح دکھا کے، ماں دے سامنے اپنی زبان دی چلاکی تے تیزی بکھا کے اپنے آپ نو سمجھنا ہے اس اماں نے میرا کی بگاڑ لینا ہے. اور واقعی تیرا کچھ نہیں کر سکتے، تو جوان ہو گیا ہے، تیرا ظالمہ کچھ نہیں کر سکتے. اور ماپے بے بس ہو جاندے نے جدوں اولاداں جوان ہو جاندیاں نے. اور کرنا ماں نال بدتمیزی کرنا کنی کو کرے گا. اور لگ پتا جاندا ہے میں تے کا کرنا وا لاریو جدوں ماپے جان تو ٹر جاندے نے نا تے پلیاں پلیاں نو قدراں ہو جاندیاں نے. اور پلیاں پلیاں نو جناب ماں دا قدر محسوس ہو جاندا ہے.